بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین سبحان اللہ والعاقبۃ للمتقین سبحان اللہ والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وبالوالدین احسانا آمنت باللہ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما سارے بابا سے بلند پڑھو الصلاۃ بابا سے بلند پڑھو حضور پاک کی ذات درود الصلاۃ والسلام علیک یا سید یا رسول اللہ الصلاۃ السلام علیکم یا سید یا حبیب اللہ اساں سنیا پیا دے سے اندر اوکھے پینڈ تے منزلہ اے پاریاں نے ایک کوٹھڑی ملنی رین خاطر او چینو نہ کوئی بوہے دینا باریاں نے تھوڑے دے کہنے سے سبحان اللہ اللہ آپ کو سلامت رکھے سبحان اللہ اساں سنیا پیا دے سے اندر اوکھے پینڈے تے منزلہ اے پاریاں نے ایک کوٹھڑی ملنی رین خاطر چینو نہ کوئی بوہے دینا باریاں تے ہنجواں دی ویڑے برات آن ٹکی اندر ہون رو دیاں تیاریاں نے او جیڑے کہندے سی مرانگے نال تیرے اجیو نامی بازیاں ہاریاں نے تے جڑے ترس دے سی دید نو اے دنے راتی اجیو نامی ڈولیاں اے باریاں نے تے جدو باغ وچی خزانے وال کھولے پنچھی اڑ گیا مارے اڈاریاں نے محمد بوٹیا اے جھوٹائی جگ سارا میرے کملی والے دیاں سچیاں
دیا نے سبحان اللہ محمد بوٹیا اے جھوٹائی اے جگ سارا میرے کملی والے دیا سچیاں یاریاں نے بے شک سبحان اللہ حضرات سے وقار میرے واجب الاحترام سامعین ذی احتشام میرے سونے پیارے بزرگوں میرے بھائیوں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ السلام ورحمۃ اللہ حضرات محتشم آج دوسری میں قبلہ چاچا جی محمد اکبر صاحب مرحوم مغفور انہوں نے اسال ثواب واسطے کٹھے ہوئے ہیں دعا گواں خالق کائنات محمد اکبر صاحب مرحوم مغفور انہوں نے جنت الفردوس اعلی مقام عطا فرمائے آمین آمین اللہ لواحقین نو صبر عطا فرمائے آمین اس صبر تے اجر عطا فرمائے آمین حضرات گرامی قرآن مجید فرقان حمید برہان رشید عزت اور عظمت والی کتاب دے وچوں چھوٹی جئی آیات مقدسہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے دعا کرو اللہ پاک مینوں حق سچ کہن دی مینوں اور تانوں سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے آمین آمین حضرات گرامی زمانہ جاہلیت دے اندر جس نے ماں باپ بزرگ ہو جاندے سن اولاد دھکے مار کے گھر بار کر دیندی سی باقاعدہ وپاری سدے جاندے سن بولی لگدی سی جیڑا بولی وچ ود جاندا سی ماں باپ دا پاس اونوں پکڑا دیتا جاندا سی لیکن میرے نبی تاجدار حرم شفیع الامم صاحب الجود والکرم آقا علیہ السلام تشریف لے کے آئے میرے نبی پاک نے فرمایا کائنات والو اپنے ماں باپ نو بیچیو نہ اپنے ماں باپ دی بولی نہ لوایا جے ایک بڈھے ہو جاویں تے دھکے مار کے گھر پار نہ کر دے جے آقا کی کریے فرمایا گھر رکھو آقا ملے گا کی فرمایا جڑا محبت نال ایک باری اپنے ماں پیو دا چہرہ دیکھے گا نا اللہ ایک مقبول حج دا ثواب عطا فرما دے سبحان اللہ سبحان اللہ مقبول حج دا سبحان اللہ بابا جی 14 لاکھ روپیہ لا کے جاؤ صفا تے مروہ دیاں پہاڑیاں تے جا مینا دے مقام تے جا میدان عرفات جا مزدلفہ جا مسجد نمرہ جا لیکن ساری صحیح کرن تو بعد تو گارنٹی نہیں کہہ سکتا کہ میرا حج قبول ہو گیا او دی مرضی او قبول کرے کہ نہ کرے بابا جی لیکن میرے مصطفیٰ کی زبان جو نکلیا اور زبان جہد بارے رب دا قرآن کہنا وما ینطق عن الہوا ان هو الا وحی یوحا فرمایا کائنات والو میرا محبوب اپنی مرضی نال تے کبھی بولیا ہی نہیں جنی دیر میں نہیں کرنا سنے تھوڑا جب بول کے دکھا دینا سبحان اللہ رب بول مصطفیٰ بول دے رب دی مرضی نال تے میرے مصطفیٰ دی زبان چ نکلیا جیڑا ایک باری محبت نال اپنے ماں پیو دا چہرہ ویکھے اللہ مقبول حج دا ثواب عطا فرما دے آقا جیڑا 2 باری ویکھے فرمایا 2 مقبول حجاں دے ثواب آقا جیڑا 3 باری ویکھے فرمایا 3 مقبول حجاں دے ثواب آقا جیڑا 4 باری ویکھے میرے نبی پاک نے فرمایا 4 مقبول حجاں دے ثواب آقا جیڑا 5 باری ویکھے میرے نبی پاک نے فرمایا صحابہ کیا خدا دے خزانے وچ کوئی کمی ہے تو صبح تو لے کے رات تک اپنے ماں پیو دا چہرہ تکدا رہو اللہ تینوں حجاں دے ثواب عطا فرماتا ہے سبحان اللہ بابا جی یاد رکھنا ماں باپ دی عزت ماں باپ دا ادب او منزلہ آسان کر دیندا ہے جیڑا ہور کسے دی دعا نال آسان نہیں ہوندی اے گل میرے سرکار مدینہ امام الانبیاء نے فرمایا کہ 3 بندیاں دی بد دعا تو بچو تے دعا لو آقا انہوں دی بد دعا کی کر دی ہے تے دعا کی کر دی ہے میری سرکار نے فرمایا انہوں دی بد دعا رب دا عرش ہلا کے رکھ دیندی ہے تے آقا انہوں دی دعا فرمایا ہجے لفظ منہ میں جو بعد جو نکل دیں اللہ تعالیٰ پہلا قبول فرما لے گا آقا وہ 3 کون ہیں
میرے نبی پاک نے فرمایا پہلا مسافر، حضور فرماتے ہیں مسافر دی بد دعا تو بچی، کیونکہ رب دا عرش ہلا دیندی ہے تے دعا لمی ہجے جملے منہ وچ بعد وچ پورے نکلدے نے اللہ قبول پہلا فرما لیندا ہے۔ سبحان اللہ سبحان دوسرا میرے نبی پاک نے فرمایا مظلوم جس تے ظلم کیتا گیا ہوئے، حضور فرماتے ہیں او دی بد دعا تو بچنا، او دی دعا لینا، بد دعا رب دا عرش ہلا دیندی ہے تے دعا ہجے منہ وچ جملے پورے نہیں نکلدے اللہ قبول پہلا فرما لیندا ہے۔ تے تیسرا میرے نبی پاک نے فرمایا تواڈے ماں باپ انہاں دی بد دعا تو بچیا جے، اے رب دا عرش ہلا دے گی تے انہاں دی دعا لیا جے ہجے جملے بعد وچ نکلن گے منہ وچ اللہ قبول پہلا فرما لے گا۔ عزیزان من اور یاد رکھنا ماں باپ دا دل دکھا کے نا تو نماز پڑھنا آئے گا نا تیری نماز بھی کوئی نہیں قبول، تو قرآن بھی پڑھے نا تیرا قرآن پڑھنا بھی کوئی نہیں قبول، تباہ و برباد ہو جائے گا۔ باویں تو آ کے مولویوں کو تویز لے، باویں پیرا کو لے، تو باویں جیدے کو مرضی لے، اگر ماں باپ دا گستاخ ہے تو برباد ہو جائیں گے۔ میں اپنے کو نہیں کہہ رہا، آؤ صحیح بخاری شریف باب الصلاۃ۔ عزیزان من میرے کریم آقا حضور تاجدار حرم شفیع الامم صاحب الجود والکرم، جمعہ رمضان المبارک دا پہلا جمعہ آیا، میرے کریم آقا علیہ السلام مسجد نبوی وچ تشریف لے کے آئے، حضور نے منبر دی پہلی سیڑھی تک قدم رکھیا تے آکھیا آمین، سبحان اللہ، دوسری سیڑھی تک قدم رکھیا تے آکھیا آمین، تیسری سیڑھی تک قدم رکھیا تے آکھیا آمین۔ اس تو بعد کریم آقا نے جمعہ دا خطبہ دیتا، جمعہ دا خطبہ دیون تو بعد عزیزان من صحابہ نے ہاتھ جوڑ لے، فداک امی و ابی یا رسول اللہ، یا رسول اللہ ساڑھے ماں باپ دا تو قربان جامن، سنیا سمجھ نہیں لگی، پہلے سیڑھی تک قدم رکھا کیا آمین، دوسری سیڑھی تک قدم رکھا کیا آمین، تیسری سیڑھی تک قدم رکھا کیا آمین، حضور سمجھ نہیں لگی، ذرا سمجھا دے وہ۔ میرے نبی پاک نے فرمایا صحابہ جدو میں تمہیں جمعہ پڑھاون واسطے مسجد چاہیا نا میں منبر دی سیڑھی تک قدم رکھا تے جبرائیل علیہ السلام ہی تشریف لے کے آ گیا، انہاں ہاتھ چک لے، جبرائیل علیہ السلام آدھے یا اللہ جڑا رمضان المبارک دا مہینہ پا لوے اے دا ادب نہ کرے، اے دے روزے نہ رکھے، اے دا احترام نہ کرے، انہوں دنیا چ بھی تباہ و برباد کر دیں تے آخرت وچ بھی تباہ و برباد کر دیں۔ حضور نے میں آمین کہہ کے دعا پکی کر دی تھی۔ دوسری سیڑھی تے حضور نے میں جدو قدم رکھیا تے جبرائیل نے ہاتھ چکے، یا اللہ جس محفل تیرے محبوب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام آ جائے تے اگو جیڑا درود نہ پڑے انہوں دنیا چ بھی تباہ و برباد کر دیں تے آخرت وچ بھی تباہ و برباد کر دیں۔ حضور نے میں آمین کہہ کے دعا پکی کر دی تھی۔ حضور نے جدو میں تیسری منبر دی تیسری سیڑھی تک قدم رکھیا تے جبرائیل کہندے یا اللہ جیڑا اپنے ماں باپ نو اپنی زندگی دے اندر پا لوے یا تو میں جو ایک نو پا لے تے انہاں دی خدمت نہ کرے، او دا ادب نہ کرے، او دا احترام نہ کرے، او دے نال شفقت نال نہ پیش آئے، یا اللہ انہوں دنیا چ بھی تباہ و برباد کر دیں، آخرت وچ بھی تباہ و برباد کر دیں۔ حضور دن میں آمین کہہ کے دعا پکی کر دیتی ہے۔ بابا جی پہلے پچھاتا نے بیٹھو ایمانداری نال دسیا جے جبرائیل امام الملائکہ سارے ملائکہ دا سردار بھائی جان ہاتھ چک گیا تھے یا اللہ جڑا ماں پیو دا ادب نہ کرے احترام نہ کرے انہوں دنیا چی تباہ و برباد کر تے آخرت وچ بھی تباہ و برباد کر، ابو آمین کہہ لالا سارے نبیان دا سردار ہوئے۔ 10 بھلا دی پوری پہ جائے گی، انہوں سکون نہیں ملے گا جڑا ماں باپ دا گستاخ ہے، کیوں؟ کیونکہ میرے نبی پاک نے پچھو آمین آکھیا ہے۔ عزیزان من لاکھ نمازہ پڑھ، لاکھ زکاتاں دے، لاکھ صدقے خیرات کر، اگر ماں باپ دا گستاخ ہے تو کوئی بھی عمل قابل قبول نہیں۔ آؤ حدیث مبارکہ سنانا۔ حضرت علقمہ اے میرے نبی دا صحابی ہے، تسی تے کسے جٹ پیچھے نماز پڑھ دے ہوگے نا، کسے سیال پیچھے پڑھ لیں دے ہوگے، کسے ملک کھوکھر، کسے بڑائج، مطلب مختلف کاسٹ والے نے مگر تسی نماز پڑھ لیں دے ہوگے نا۔
زیادہ تو زیادہ کسی سید زادے دے پیچھے نماز پڑھ لیں گے. میں او دی گل سناون لگا جڑا نماز بھی پڑھدا سی تے امام الانبیاء دے پیچھے پڑھدا ہے. سبحان اللہ. قبلہ سرکار امام الانبیاء دے پیچھے بابا جی پڑھدا سی. آج آخری ویلا کلمہ نہیں نصیب ہو رہا، جان نہیں نکل رہی، طبیعت بڑی ناساز ہے، اور دعا کریا کرو اللہ وقت نزاع آسانیاں پیدا فرمائے. یہ تو انہوں پوچھا کہ تیری جان نہ نکل رہی ہو کی بیت دی. حضور فرماتے ہیں بندے میں اتنی پیاس دی شدت ہوندی ہے، وہ کہندا اگر 7 سمندر بھی میرے سامنے ہون تو میں سارے پی جاواں. اتنی جڑی سختی ہوندی. عزیزان من بس جان نہیں نکل رہی، طبیعت ناساز، بڑا اوکھا ویلا. جڑے پیر بھائی کول کھلوتے سن وہ دوڑ کے میرے مصطفیٰ دی بارگاہ وچ آئے. آگے حضور جلدی آؤ، الکمت آخری ویلا ہوتی، جان نہیں نکلتی پئی. حضور مہربانی فرماؤ تشریف لے کے آؤ. قبلہ بھائی جان میرے نبی پاک آئے. چچا جی اندر نہیں گئے بلکہ باہر کھڑے ہو گئے. اندر جتھے الکمہ سی اتنے نہیں گئے، باہر کھڑے ہو گئے. میرے نبی پاک نے پہلا صحابہ نے سوال کیتا، میرے غلاموں یہ دسو اے دے ماں باپ زندہ نہیں یا فوت ہو گیا؟ توجہ، او دی جان نہیں نکل رہی، وقت نزاع ہے، مشکلات ہے. حضور پوچھ رہے ہیں دسو اے دے ماں باپ زندہ نہیں یا فوت ہو گیا؟ آقا ایک چھوٹا جہا سی جدوں اے دا باپ دا انتقال ہو گیا، اے دی ماں زندہ. میرے نبی پاک نے فرمایا کتھے؟ آقا او دور ایک کلی وچ رہندی ہے. تے حضور نے فرمایا جاؤ بی بی جی اور بلا کے لاؤ. اگر تے بی بی آ سکتی ہیں تو ٹھیک ہے، نہیں تو میں محمد ڈر کے بی بی کل جانا. سبحان اللہ. عزیزان من صحابہ کرام گئے، جا کے آواز دیتی بی بی جان ذرا باہر تشریف لے کے آیا جی. سفید والا والی ماں اپنے ڈنڈے دے آسرے تے لک تے ہاتھ رکھیا کمر تے انج ٹر دیا. آ پترو کیویں آئے ہو تے کون ہو؟ بی بی اسی الکمہ دے پیر بھائی ہاں. حضور بوئے تے آئے کھلو تے الکمہ دا آخری ویلے جان نہیں نکلدی پئی تے حضور تو اجازت فرما رہے. حضور فرما دے اگر تے بی بی آ سکتی ہے تے ٹھیک ہے، نہیں تو میں محمد ٹر کے بی بی کو جانا. اور سر بی بی آندی میں قربان جاواں حضور دے قدماں تو، میں کون ہوں جنہاں کول حضور آون بلکہ میں حضور کو جاواں گے. بابا جی ایک گل یاد رکھنا، جی میں صحابہ نے میرے مصطفیٰ نال محبت کیتی ہے نا، صحابیات نے بھی اسی طرح میرے نبی نال محبت کیتی ہے. بابا جی جیسے غزوہ بدر واسطے میرے نبی پاک نے فرمایا نا کہ نوجوانوں آؤ چلیے بدر تے جانا ہے، تے ایک بی بی دا 6 مہینے دا بچہ وہ بھی چک کے آ گئی. آدھی حضور اے بچہ، میرے نبی پاک نے فرمایا بی بی تینوں پتہ ہے اتھے تلواراں چل رہی ہیں، اتھے تیر چل رہے ہیں. 6 مہینے دا بچہ نہ تلوار چلا سکتا ہے نہ تیر چلا سکتا ہے، اے میرے کس کام دا؟ سننا جواب. بی بیاں دی حضور کچھ دن میرا میاں فوت ہو گیا. حضور میرا اور جوان پتر بھی کوئی نہیں، جدو تسی آواز دیتی ہے نا میں 6 مہینے دا بچہ لے کے تہاڈی بارگاہ چاہ گئی ہوں. اگر اے تیر نہیں چلا سکتا، اے تلوار نہیں چلا سکتا، لیکن اس راستے دے کے جا رہی ہوں جے کوئی کافر تہاڈے ال تیر دا منہ کرے اگوں میرے پتر نو کر دیا جے اے دے سینے تے لگنا ویکھ لاں گی، پر تانوں آج بھی نہیں آون دے واقعہ، تانوں آج بھی نہیں آون دے واقعہ. عزیزان من او بی بی اپنے ڈنڈے دے آسرے تے ٹردی میرے مصطفیٰ دی بارگاہ. عزیزان من میرے کریم آقا نال پیار کرن والے اج اس ویلے او بی بی حضور کو تشریف لے کے آئی ہیں. میرے نبی پاک نے سلام پیش کیتا، بی بی نے جواب دیتا. عزیزان من اس وقت میری سرکار نے فرمایا بی بی اج میں تواڈے نال کچھ گلاں کرنیاں چاہنا. جی آقا حکم ہو. فرمایا الکمہ تیرا بیٹا ہے. جی آقا میرا بیٹا ہے. فرمایا کی گل نماز نہیں سی پڑھدا؟ سننا جواب. ماں دی آقا اے 5 وقت دا نمازی نہیں، اے تے 9 وقت دا نمازی سی. اے تے تہجد بھی پڑھدا ہی ہوندا سی، شراب بھی پڑھدا ہی ہوندا سی، چاشت بھی پڑھدا ہی ہوندا سی، اوابین بھی پڑھدا ہی ہوندا سی. آقا میرا پتر 5 وقت دا نمازی نہیں، میرا پتر تے 9 وقت دا نمازی سی. میرے نبی پاک نے فرمایا کی گل اے روزے نہیں رکھدا سی؟ آقا بڑے روزے رکھدا ہی ہوندا سی. کی گل زکات نہیں سی دیندا؟ آقا بڑی زکات دیندا ہی ہوندا سی. پھر میرے نبی پاک نے فرمایا بی بی میں تیرے کولوں پوچھنا چاہنا ہوں اگر تیرا پتر 5 وقت دا نمازی، زکات دین والا، حج کرن والا اور روزے رکھن والا، تو پھر دی جان کیوں نہیں قبض ہو رہی؟ اس دے آسانی کیوں نہیں ہو رہی؟ اس لئے بی بی دیاں اکھاں جان سو جاری ہو گئے. بی بی زاروں قطار رہا سبحان
بہا رہی ہے. آدھی آقا میرے پتر نو میری بد دعا لے گئی ہے, میرے پتر نو میری بد دعا لے گئی. اس نے میرے نبی پاک نے فرمایا بی بی کیڑی بد دعا دیتی ہوں, وہ دی زبان تے کلمہ نہیں جاری ہو رہے. اس نے بی بیاں دی آقا جی آقا جی آقا جی آقا جی آقا جی. اے چھوٹا گیا سی جدو اے دے باپ دا انتقال ہو گیا. آقا میں لوکاں دے برتن دھوندی نہیں, لوکاں دے کپڑے دھوندی نہیں. آقا میں جنگلاں وچوں لکڑیاں کٹھیاں کر کر کے بیچ کے اے دا پیٹ پالدی نہیں. آقا اپنا پیٹ پالدی نہیں. جیسے اے جوان ہو گیا میں فخر نال سر بلند کیتا, میرا بازو بن گیا. ہن میں بیٹھ کے کھاواں گی, میرا پتر کما کے لے آوے گا. ہن میرے کول مزدوریاں نہیں ہوندیاں. آقا میں بڑیاں محنتاں مشقتاں نال اینوں پالیا. کچھ جدو جوان ہو گیا آقا میں دی شادی کی تھی. شادی کرن تو بعد کچھ دنوں تو بعد انہیں اپنی بیوی دے آکھے لگ گیا میں بڑھڑی ماں نوں گھروں باہر کڈ دتا وے. آقا میں نوں گھروں باہر کڈ دیتا وے. میں تے باہر کلی وچ رہ رہی ہوں. آقا کئی دن ہو گیا روٹی نصیب نہیں ہوندی. آقا میں تے اتھے رہ رہی ہوں. اس نے میرے نبی پاک دیاں اکھاں جان سجاری ہو گئے. صحابہ کرام زاروں قطار ہو رہے ہیں اور بی بی دس رہی ہے آندی آقا جی اے تے اللہ عدل کر رہے ہیں, میں تانوں آنی ہاں تسی بھی عدل کرو. میرے نبی پاک نے فرمایا بالکل میں عدل کراں گا. جاؤ صحابہ لکڑیاں کٹھیاں کرو. صحابہ نے لکڑیاں کٹھیاں کیتیوں. میرے نبی پاک نے آگ لگائی. جس نے بھاگڑ بچیا لوگوں ماں ماں ہوندی ہے. اس نے ماں دی آقا جی کی کرن لگے. فرمایا آپ بھی کیا کہیں عدل کرن لگا. کیویں عدل کرو گے؟ آقا تیرے پتر, میرے نبی پاک نے فرمایا تیرے پتر نو چوک کے آگ وچ سٹ دیواں گا, عدل ہو جائے گا. اس نے ماں دی آقا انج نہ کریو. ماں کیونکہ ماں مان ترانے اے پترا دا کوئی ساتھ نہیں باندے ساکی ورگا. پتر پاوے زمانے دا ولی ہووے نیچے ماں دے پیراں دی خاک ورگا. آقا انج نہ کریو. آقا میرے پتر نوں میرے سامنے آگے چ نہ سٹیو. کبھی کوئی ماں انج برداشت کر دی ہے کہ وہ دے پتر نوں ماں دی اکھاں سامنے آگے سٹو. اس لیے میرے نبی پاک نے فرمایا نا بی بی میں سٹن نہیں لگا, میں تینوں دسن لگا کہ اے جیڑی آگے چ تیرے سامنے جا رہا ہے نا تے جیڑی بد دعا دی وجہ تو جس آگ وچ اے جا رہا ہے اے دنیا دی آگ دہاڑی وچ 70,000 واری اس آگ تو پناہ منگدی. اللہ اگر وہ دی ایک چنگاڑی زمین تے ڈگ پہ, حضور پاک نے فرمایا اے ساری دھرتی تانبے کی طرح سرخ ہو جاوے گی, پہاڑ کوئلے دی مانند ہو جان گے. اس واسطے بی بی اے تیری بد دعا دی وجہ تو اس آگ وچ جا رہی. اس نے بی بی رو کے آدھی آقا میں نہیں اپنے پتر نوں اتھے جان دینا. میرے نبی پاک نے فرمایا تو پھر معاف کر. جی آقا میں تانوں گواہ بنا دیا میں اپنے پتر نوں معاف کیتا. بابا جی گلاں باہر ہو رہی ہیں, اندروں آواز آئی لا الہ الا اللہ محمد رسول اللہ. جڑے اندر صحابی سن دوڑ کے باہر ہے. آقا نے حضور علقمہ دی زبان تے کلمہ بھی جاری ہو گیا, وہ دی شکل اگے نال سونی ہو گئی ہے تے حضور وہ دی روح بھی پرواز کر گئی ہے. عزیزان من تو میں دسنا اے چاہنا کہ تو میں پتہ نہیں کنیاں کسی وہ تو 5 وقت دے نمازی سن, وہ تو قرآن بھی پڑھنے والے سن, لیکن ایک چھوٹی جی غلطی ہوئی, اپنی ماں دی تھوڑی جی گستاخی ہو گئی. عزیزان من تے ویکھو کلمہ نہیں نصیب ہویا, جان نہیں نکلی, تو میں کیڑے کھیت دی مولی. اس واسطے عزیزان من اپنے ماں باپ دی عزت کرنا, اپنے ماں باپ دا ادب کرنا. انہاں دے ادب وچ سکون ہے, انہاں دے ادب وچ زندگی ترقی ال جاندی ہے. اللہ دی قسم ہے جدوں پیچھے ہاتھ چوک کے دعا کرتے ہیں نا بابا جی موسیٰ علیہ السلام ایک دن بیٹھے موسیٰ علیہ السلام نو خیال آیا, بھائی جان موسیٰ علیہ السلام نو خیال آیا کہ میں آج اللہ کو پوچھا جنت وچ میرا ساتھی کیڑا ہوے گا. سبحان اللہ. جنت وچ میرا ساتھی کیڑا ہوے گا. کوئی دور تے یا اللہ جنت وچ میرا کیڑا ساتھی ہوئے گا. رب کائنات نے فرمایا انج کر,
فلانے شہر دی نکر تے ایک کسائی گوشت پیا کردا ہے، وہ جنت ہی تیرا ساتھی ہوئے گا۔ سبحان اللہ۔ موسیٰ علیہ السلام پریشان ہوئے، کسائی گوشت کرنے والا جنت وچ میرا ساتھی جی، جنت وچ میرا چلو میں جا کے دیکھا تو صحیح کیڑا عمل کردا کہ جنت وچ میری قربت مل رہی ہوں۔ آئے پیچھے ہٹ کے بیٹھ کے بھائی جان، پیچھے ہٹ کے بیٹھ کے دیکھا کہ کیڑا عمل کردا جڑا رب نو قبول ہے۔ انہیں گوشت کیتا، بیچیا، کچھ گوشت بچایا، کپڑے چ لپیٹا، ٹر پیا۔ موسیٰ علیہ السلام آدھے میں مگر ٹر پیا۔ وہ گھر گیا، میں دستک دیتی، وہ پھر باہر آیا۔ میں کہا یار میں کچھ دیر تیرے گھر ٹھہرنا چاہنا۔ انہیں کہا بسم اللہ، تشریف لیا، آج بٹھایا۔ بٹھا کے موسیٰ علیہ السلام آدھے میں نے پانی دا گلاس دیتا، دے کے آدھا میں تواڈی مہمان نوازی کردا، پر رک جاؤ، پہلا 40 سال تو میں ایک کام کر رہا ہوں، پہلا میں وہ کرن دیا۔ سبحان اللہ۔ موسیٰ علیہ السلام آدھے میں ویکھن لگ گیا کی کر رہا ہے۔ انہیں نہ گوشت نو دھوتا، ہنڈیا آپ رکھی، آٹا آپ گنیا، روٹیاں آپ پکائیاں۔ جس سے لے ہانڈی تیار ہو گئی، وہ دے شوربے وچ چوری کٹی، چوری کٹ کے نا اندر ایک چار پائی تے دی ماں بزرگ ضعیف العمر لیتی ہوئی ہے، ایک چار پائی تے دا باپ ضعیف العمر لیتیا ہویا ہے۔ انہیں آ کے اپنے باپ دے ہاتھ دھوائے، سبحان اللہ۔ پھر ماں دے ہاتھ دھوائے، پھر لقمے چک چک کے نا پیو دے منہ وچ دتے۔ جدو پیو رج گیا پھر ماں دے منہ وچ لقمے چک چک کے دتے۔ جدو ماں رج گئی، موسیٰ علیہ السلام دے میں ویکھ رہا ہن پیو نے ہاتھ چک لیا تے ماں نے، تے پیو پتہ کی دعا کردا، پیو آندا یا اللہ جویں ساڈا پتر 40 سال تو ساڈی خدمت پیا کردا ہے، اسی اس تے راضی ہو گئے ہاں، تو بھی اس تے راضی ہو جاویں تے جس لے مرے نا اینو جنت وچ ہور کوئی مقام نہ دیویں، بس موسیٰ دی قربت نصیب فرما دے۔ اس لئے ماں آدھی ہے آمین آمین آمین۔ موسیٰ دن میں بھی چپ نہ رہا، میں اٹھ کے آیا، میں آ کے بابا نے ملیا، بی بی میں موسیٰ علیہ السلام جاؤ تواڈی خدمت قبول ہو کے رب نے تواڈیاں دعاواں قبول کر لی ہوئیں۔ میں اج رب کو پوچھا جنت وچ میرا ساتھی کون ہوے گا، تے رب کائنات نے مینوں تواڈے پتر دے بوئے تے بھیجیا۔ سبحان اللہ۔ عزیزان من، اس واسطے وبالوالدین احسانا، فرمایا اپنے ماں باپ نے اچھا سلوک کرو۔ یا اللہ کہہ جا سلوک کریے، فرمایا انہوں اف تک نہ کو، اف عربی دا لفظ ہے، جی میں اسی اجمیاں سانو تکلیف ہوئے سی ہائے آنے اف عربی اف بھی نہ کہنا۔ اچھا یا اللہ جی اف نکل گیا ماں پیو دے سامنے، فرمایا میں تواڈے سارے عمل ضائع کر کے رکھ دیواں گا، تانوں خبر تھا تو اللہ۔ اس واسطے بابا جی عمل بچانے جے تے ماں باپ دی عزت کر لو، ماں باپ دا ادب کرو۔ اللہ سانو سارے نو اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ جنہاں دے ٹر گیا اللہ پیچھے پڑھ کے بخشن دی توفیق عطا فرمائے، جنہاں دے جیندے اللہ انہاں دا ادب کرن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔ حضرات سی وقار میرے واجب الاحترام سامعین سی احتشام، تو میں عرض کر رہا ماں باپ دا ادب نال رب دعاواں کیویں قبول کردا ہے۔ یہی موسیٰ علیہ السلام دا دوسرا واقعہ نزل المجالس دی شرح خیر الموانس دے اندر حضرت عبد الرحمن صفوری علیہ الرحمن نے نقل کیتا ہے۔ قبلہ موسیٰ علیہ السلام جا رہے سن، تو جو میرے بندہ یوسف علیہ موسیٰ علیہ السلام جا رہے سن تے کدھر منظر دور سی، راستے جو تھک گئے، آمین یا اللہ میں تھک گیا، کوئی میری سواری کا تو بندوبست کر دے۔ رب کائنات نے فرمایا جڑی بستی اگے آئی ہے فلانا میں ایک بندہ دروازہ کھٹکا باہر نکل گا، انہوں کہی کہ میں رب نے تیرے کو بھیجے۔ سبحان اللہ۔ موسیٰ علیہ السلام نے نام پوچھا، بستی کیا کندی کھٹکائی باہر نکلیا۔ موسیٰ علیہ السلام آدھے بیلیا میں رب کو سواری منگی، رب کائنات نے میں تیرے ہوئے تو بھیجا، میری سواری کا بندوبست کر۔ بھائی جان ایک بدل کا ٹکڑا ہوتے جا رہا ہے، مسکرا کے اتنے نہیں کیا ہے ذرا تھلے آویں تیرے تو موسیٰ نے سوار ہونا ہے۔ سبحان اللہ۔ ذرا تھلے آویں تیرے تے موسیٰ نے سوار ہونا ہے۔ بابا جی بدل زمین تے آ گیا، موسیٰ علیہ السلام اوپر بیٹھے ہوا میں چھوڑنا شروع ہو گیا، جتھے جانا سی اتھے بدل اتیا، موسیٰ علیہ السلام نے جڑا کام کرنا سی کیتا، پھر بدل تے بیٹھے پھر اڑنا شروع ہو گیا۔ اس نوجوان دا بوئے تے آ کے رک گیا، پھر کنڈی کھڑکائی، وہ نوجوان نکلیا۔ موسیٰ علیہ السلام دن میں ہوایا جتھے جانا سی، اے تیری سواری۔ اس لئے وہ بدل مسکرا کے دیکھ کے آندا تیری بڑی مہربانی، تو بھی واپس چلا جا۔ بدل بھی واپس چلا گیا۔ موسیٰ علیہ السلام گھر نہیں گیا بابا جی، کوئی دور تے آئے آ کے اندر یا اللہ میں موسیٰ میں پیغمبر تیرا، ساری کائنات میرے بوئے تے ہوندی ہے، انہیں کیڑا عمل کیتا ہے کہ میں سواری لین واسطے یہ دے بوئے تے بھیجے۔ رب کائنات نے فرمایا پیارے موسیٰ
اس نے نا 21 سال اپنے ماں باپ کی عزت ادب احترام اتنا کیتا ہے کہ ماں باپ تو پہلے نے کبھی کھانا نہیں کھادا سی. سبحان اللہ. ماں باپ ٹر رہے ہوندے سن تے اے کبھی ماں باپ اگو لگ کے ٹریا نہیں سی, پیچھے ہاتھ بن کے کھلوندا سی, ادب کردا سی, حیا کردا سی, عزت کردا سی, اور ماں باپ نو انہیں راضی کیتا ہے. تے جس لے ماں باپ مرن لگے نا انہاں دعا کیتی سی, یا اللہ اسی اپنے پتر تے راضی, تو ہی اس تے راضی ہو جا. دنیا تے رہ کے اسی جو اے دے کول منگیا اے نے دیتا ہے, ہن اے جو تیرے کول منگیا تو ہی نو دے جاویں. سبحان اللہ. رب کائنات نے فرمایا موسیٰ میں ماں باپ دی خدمت قبول, اے دی خدمت جڑی نے کیتی ہے ماں باپ دی قبول کر لئی تے ماں باپ دی دعا قبول کیتی ہوئی ہے. اے تے انہیں بدل نو آکھے نا ذرا زمین تے آ, اج اگر آسمان نو کہہ دیندا نا ذرا زمین تے آ تے میں رب نے بھیجنا سی, کیونکہ میں اے ماں پیو دی دعا قبول کیتی ہوئی ہے. سبحان اللہ. ماں باپ دی دعا قبول کیتی ہوئی ہے. اس واسطے بھائی جان اپنے ماں باپ دی عزت کرنا, ماں باپ دا ادب کرنا. 4 دن دی زندگی پتہ نہیں کتھے مک جاوے, پتہ نہیں کتھے. شیخ صاحب علیہ رحمہ فرماندے ایک بندہ بازار چ کھلوتا سی تے کدی بندیاں ویندا جڑے بازار چ جا رہے ہیں, کدی خدا ال ویندا, کدی خدا ال ویندا, کدی بندیاں ال ویندا. ایک بابا جی آئے, انہوں نے پوچھا بزرگوں کیوں کھلوتے ہو؟ کہ یار اج دل بن گیا ہے اللہ دی تے نہ بندیاں دی صلح کراواں, اللہ دی تے انہاں بندیاں دی صلح کراواں. بابا جی پھر کی رزلٹ نکلیا؟ کہ او تے مندا ہے پر اے نہیں مندا, اے نہیں مندا. کچھ دنوں تو بعد اسے بابا جی نو قبرستان قبراں دے وچ کھلوتا ویکھیا. کدی قبراں ویندا ہے, کدی آسمان ول, خدا ول, کدی خدا ال کدی قبراں. پوچھا بابا جی آج کی کر رہے ہو؟ فرمایا آج بھی انہاں دی تے او دی صلح کرا رہے ہیں. بابا جی آج کی رزلٹ نکلیا؟ کہ آج اے مندن آج لے ان کی بلا, آج مدد مانگ ان سے, کل نہ مانیں گے قیامت میں اگر تو مان گیا. بابا جی آج اپنے ماں باپ نو راضی کر تاکہ تیرے تے اللہ دا رسول راضی ہو جائے. پڑھیے وما علینا الا